رب دے در تے سر کو جھکا لے دس کیڑا تیڈا مل لگدا رب دے در تے سر کو جھکا لے دس کیڑا تیڈا مل لگدا اپنے چہرے کو داڑھی نال سجا لے دس کیڑا تیڈا مل لگدا تھی پتر کو سکول تو بچا لے دس کیڑا تیڈا مل لگدا واجب عورت ہے پردہ عورت ودیے بے پردہ واجب عورت ہے پردہ عورت ودیے بے پردہ عورتیں کو گھر وچ لکا لے دس کیڑا تیڈا مل لگدا اے بیبے کو گھر وچ لکا لے دس کیڑا تیڈا مل لگدا اپنے چہرے کو داڑھی نال سجا لے دس کیڑا تیڈا مل لگدا دھی پتر کو سکول تو بچا لے دس کیڑا تیڈا مل لگدا مدنی سونے لئیے منت داڑھی مبارک ہے سنت مدنی سونے دی ہے تا منت داڑھی مبارک ہے تا سنت سونی داڑھی کو اس طرح تو بچا لے سونی داڑھی کو اس طرح تو بچا لے دس کیڑا تیڈا مل لگدا اپنے چہرے کو داڑھی نال سجا لے دس کیڑا تیڈا مل لگدا دھی پتر کو سکول تو بچا لے بس کیڑا تیڈا مل لگدا اپنے چہرے کو کفر پھیلاون دے دو اصول گھر وچ ٹی وی باہر سکول کفر پھیلاون دے دو اصول گھر وچ ٹی وی باہر سکول اولاد کو کفر تو بچا لے دس کیڑا تیڈا مل لگدا اولاد کو کفر تو بچا لے دس کیڑا تیڈا مل لگدا سونی چہرے کو داڑھی نال سجا لے دس کیڑا تیڈا مل لگدا دھی پتر کو سکول تو بچا لے دس کیڑا تیڈا مل لگدا گھروں کڈ وسی یار ٹی وی نہ آپ دیکھ نہ دیکھ بیوی گھروں کڈ وسی یار ٹی وی نہ آپ دیکھ نہ دیکھ بیوی اولاد کو برائی تو بچا لے گھر والے کو ٹی وی تو بچا لے دس کیڑا تیڈا مل لگدا سونے چہرے کو داڑھی نال سجا لے دس کیڑا تیڈا مل لگدا دھی پتر کو سکول تو بچا لے دس کیڑا تیڈا مل لگدا آخری شعر ماشاءاللہ مکدی گال مکئیے چشتی فقیر امتی غریب ہوئے یا کوئی امیر مکدی گال مکئی چشتی فقیر امتی غریب ہوئے یا کوئی امیر امتی غریب ہوئے یا کوئی امیر کافر یہودیت لعنت پالے دس کیڑا تیڈا مل لگدا کافر یہودیت لعنت پالے دس کیڑا تیڈا مل لگدا بلکہ حضور علیہ الصلوۃ والسلام نال یاری لا لے دس کیڑا تیڈا مل لگدا سونے مدنی نال لا لے دس کیڑا تیڈا مل لگدا اپنے چہرے کو داڑھی نال سجا لے دس کیڑا تیڈا مل لگدا دوستو ہن سارے سامنے کیا پڑھا دو نمبر حافظ ماشاءاللہ ماشاءاللہ ایک نمبر حافظ بھی ہیں بلکہ ایک نمبر مسلمان بھی ہیں دو نمبر بھی ہیں ایک نمبر پیر بھی ہیں دو نمبر پیر بھی ہیں
ایک نمبر مولوی، دو نمبر مولوی، یہ سارے ہیں. ایک نمبر مسلمان، دو نمبر مسلمان، ایک نمبر حافظ تے دو نمبر بھی حافظ. ایک نمبر حافظ وہ ہو سی میں اپنے شہر جامپور دے نات کیا نظم پڑھی حافظ والی. دو نمبر حافظ والی نظم پڑھی نا اپنے شہر جامپور دے تے دو نمبر حافظ اٹھی پے میرے نال بھیڑن تانی لڑن تانی آ گئے. وہ لڑن تانی آ گئے تے داڑھی منا وچ بیٹھا ایک داڑھی منا. وہ غیرت دی گل کی ہوئے نام مراد حافظ کو آخیو سو داڑھی منے تو سو ایک نمبر حافظ بنو. ان جو پھر جو حق دی گل کی ایک داڑھی منیا غیرت دی گل سنائی حافظ کو تو سو ایک نمبر حافظ بنو. دے کیوں گل ساری مکوے دی. تو میں تھوڑے سامنے چند شعر پیش کر دیا. دو نمبر حافظ ہے کیونکہ تعداد وٹ گئی ہے. ایک نمبر ہے نا صحیح لیکن تھوڑے ہیں نا صحیح کیونکہ حق والے لوگ رہ رہے سن. تو چند شعر غور سن سو کی دو نمبر حافظ فصلی بٹیرے فصل آئی تے داڑھی آئی تو فصل کے سارا کام کرنا پہ. دو نمبر حافظ فصلی بٹیرے اصلی تھوڑے بھائی نقلی ڈھیرے. دو نمبر حافظ بالکل. دو نمبر حافظ فصلی بٹیرے اصلی تھوڑے بھائی نقلی ڈھیرے. دو نمبر حافظ فصلی بٹیرے ہوں سکول دے ماریے انج سٹ. دو نمبر حافظ پاتیے پینٹ شرٹ سکول ماریے انج سٹ. دو نمبر حافظ پاتیے پینٹ شرٹ سونی داڑھی اینی کٹ سونی داڑھی اینی کٹ بڑی کٹ کرن صاف چہرے. دو نمبر حافظ فصلی بٹیرے اصلی تھوڑے بھائی نقلی ڈھیرے. دو نمبر حافظ فصلی بٹیرے اور فصل آئی داڑھی بھی آئی. دو نمبر حافظ داڑھی رکھائی فصل آئی داڑھی مسلح سنا کے پاون سیرے. دو نمبر حافظ فصلی بٹیرے اس پا کے لعنت کرتا ہے. ہن قرآن لعنت کو کرے سی جڑا قرآن دے اوتے عمل نہ کرے سی. جڑا عمل کرے سی دو نمبر حافظ یا مسلمان سن قرآن پڑھن والے تے کافی ہیں. پڑھن والے تے قرآن لعنت کیا کریں دے. کیوں کیا کریں دے وہ اصل جڑا اندر تے عمل نہیں کیا کریں دا اندر تے قرآن لعنت کیا کریں دے. تو برکت دو نمبر حافظ فصلی بٹیرے اصلی تھوڑے بڑے نقلی ڈھیرے. دو نمبر حافظ فصلی بٹیرے اصلی تھوڑے بھائی نقلی ڈھیرے. دو نمبر حافظ فصلی بٹیرے. دو نمبر حافظ روزے نہیں رکھیں دے بہانے بناتے ٹینکیاں بھریں دے. دو نمبر حافظ روزے نہیں رکھیں دے بہانہ بناتے پیٹ بھریں دے. ایک نمبر حافظ روزے رکھیں دے دین اللہ حافظ روزے رکھیں دے اٹھتا ہے نہیں وقت سویرے. دو نمبر حافظ فصلی بٹیرے اصلی تھوڑے بھائی نقلی ڈھیرے. دو نمبر حافظ فصلی بٹیرے اور فصل گئی تو داڑھی بھی گئی. دو نمبر حافظ داڑھی کٹائی. ہاں فصل جو گئی داڑھی بھی گئی. گئی کا مطلب کٹا لی ہے انہیں کٹ کے دیے. فصل گئی تو داڑھی بھی گئی. دو نمبر حافظ داڑھی کٹائی. مسیح نہ او آئی مسیح نہ او آئی. ای حافظ کو دین الویرے ای حافظ کو دین الویرے. پر دو نمبر حافظ فصلی بٹیرے اصلی تھوڑے تان نقلی ڈھیرے. دو نمبر حافظ فصلی بٹیرے ایک رات قرآن سنے دے شبینہ
قرات پورا قرآن سنیں دے نہیں قرآن دی آیاتیں عمل کریں دے قرات پورا قرآن سنیں دے نہیں قرآن دی آیاتیں عمل کریں دے پیسے پیچھو ودے چکر مریں دے پیسے پیچھو ہے نہیں چکر مریں دے انہیں حافظ کو دین الویر پر 2 نمبر حافظ فصلی بٹیرے اصلی تھوڑے تان نقلی گھیرے 2 نمبر حافظ فصلی بٹیرے وادن حافظ 7 پشتہ بس کے سی آدن گال کرنا نا حافظ 7 پشتہ بس کو سی جلے خود بابا پکڑا ہوئے سی وہ کیوں بچ کے سی حدیث پاک دے چاہے جی میں ایسا سنیے حافظ غیرت مند حافظ یعنی جرا دین تے چلتی پورا ہاں جی میں قرآن فرمے سی حافظ او کرے سی او حافظ فقط 10 بندے حدیث پاک دے وچ ہے بس کرے سی تے پورا کنبا اے سارا جھوٹ ہے تو او حافظ جرا پہلے قرآن تے آپ عمل کرے سی تے 10 بندے چھڑوے سی تے جڑا حافظ ٹی وی لے بیٹھے گھر وچ یار ہے رن بے پردہ ہے اپنی مرضی کی تے اولاد سکول دے وچ وہ تو 2 نمبر حافظ ہے ان کی کیا گال ان کی کوئی گال کو نہیں 1 نمبر حافظ کی گال ہے آدن حافظ 7 پیڑھا بس کو سی جڑے بابا خود پکڑیا ہوئے سی اور 7 پیڑھا کیویں بس کرے سی اپنے وڈیرے پر 2 نمبر حافظ فصلی بٹیرے اصلی تھوڑے بھائی نقلی 2 نمبر حافظ فصلی بٹیرے اصلی تھوڑے تاں نقلی گھیرے 2 نمبر حافظ فصلی بٹیرے جڑا حافظ دین تے عمل کرے سی جڑا حافظ پورے قرآن دین تے عمل کرے سی پتا بندے او چھڑے سی جڑا حافظ پہلے قرآن تے عمل کرے سی 10 بندے او چھڑے سی قرآن جی حافظ کو فرمے سی اوے حافظ اندے تے عمل کرے سی او حافظ دو ہر دم خیرے پر 2 نمبر حافظ فصلی بٹیرے او حافظ دو ہر دم خیرے پر 2 نمبر حافظ فصلی بٹیرے اصلی تھوڑے تان نقلی ڈھیرے 2 نمبر حافظ فصلی بٹیرے نقلی ڈھیرے 2 نمبر حافظ فصلی بٹیرے مکدی گال آخر مکائی آخری شعر مکدی گال آخر مکائی مومن کو غیرت دیوائی مکدی گال آخر مکائی مکدی گال آخر مکائی ان حافظ کو غیرت دیوائی غیرت اصل دین دے وچ ہے غیرت اصل دین دے